پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی دی فسطائی بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر وچ اسرائیل دے فلسطین دے اتے قبضے دے طرز عمل کو جاہرانہ انداز وچ اپنا رہا ہے اور اس سلسلے وچ بھارت اور اسرائیل آپس وچ ایک دوسرے دے نال تعاون کر رہے ہیں۔ بھارت اور اسرائیل کشمیریاں اور فلسطینیاں دے اتے ایک ہی طرح دے ظلم کر رہے ہیں اور بھارت مقبوضہ جموں کشمیر وچ اسرائیل دے فلسطینی قبضے دے ماڈل دے اتے بڑی تیزی دے نال عمل پہ رہا ہے۔ بھارت سن زراعت تے شعبے وچ تعاون دے ناں دے اتے اسرائیل کو پہلے ہی مقبوضہ جموں کشمیر تک مکمل رسائی دیتی ہوئی ہے۔ مودی حکومت دا مقبوضہ کشمیر دے واسطے نواں ڈومیسائل قانون اسرائیلی آبادکاری دے نو آبادیاتی منصوبے دا باقاعدہ حصہ ہے۔ اسرائیلی وزیر خارجہ شیمون پیرز سن 1993 وچ اپنے دورہ بھارت دے دوران آخیا سا تنازع کشمیر دا ایک ہی حال ہے کہ مقبوضہ علاقے وچ بھارتی ہندوؤں کو آباد کیتا جلے۔ مودی حکومت اسرائیل دے مشوریاں دے نال جموں کشمیر دے مسلم تشخص کو ختم اور اس کو ہندو ریاست وچ بٹانے دی بھرپور مہم جاری رکھیا ہوا ہے۔ کشمیر اور فلسطین دی عوام پچھلے 75 سالاں دے زیادہ عرصے تے اپنی آزادی دی منصفانہ جدوجہد وچ مصروف ہیں اور اقوام متحدہ دی طرف تسلیم کیتا ہوا اپنا حق خود ارادیت دا مطالبہ کر رہے ہیں۔ قابض بھارت اور اسرائیل بالترتیب کشمیر اور فلسطین وچ عالمی قوانین دی کھلم کھلی خلاف ورزی کر رہے ہیں۔ عالمی امن و استحکام کشمیر اور فلسطین دے دیرینہ تنازعات تے حل دے نال جڑے ہوئے ہیں۔ بھارت اور اسرائیل دے بچکار قریبی فوجی تعاون انسانیت اور عالمی امن دے واسطے بہت بڑا خطرہ ہے۔ بھارت اور اسرائیل کو دنیا پار وچ انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں وچ ملوث ممالک تے طور دے اتے جانیا جاندا ہے۔ کشمیریاں اور فلسطینیاں دے حق خود ارادیت دے مسئلے کو ہر عالمی فورم دے اتے چایا جانا چاہیے اور دنیا کو مقبوضہ کشمیر اور فلسطین دے لوکاں کو انہاں دا پیدائشی حق دوالنے دے واسطے کردار ادا کرنا ہو سی۔